آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم خواتین و حضرات۔ تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور ایں ٹائم اساں کرکٹ سٹیڈیم دے اندر موجود ہاں، جتھاں جیویں کہ میں تہاکوں دسیا کہ ایں ٹائم میں کرکٹ سٹیڈیم دے اندر موجود ہاں اور فنکار 11 اک کرکٹ میچ تھیندا پئے۔ ساڈے نال موجود ہن جناب ساڈے ملتان دے بڑے خوبصورت آرٹسٹ، چھوٹے جیہے خوبصورت، اور جناب شان بیلا صاحب کامیڈی کنگ ہن اور ہمیشہ انہاں نے خوشیاں ونڈیاں، بلکہ سٹیج توں ہٹ کے وی انہاں نے ہمیشہ خوشیاں ونڈیاں۔ میکوں جتھاں مل پوندن، میں انہاں کوں ڈیکھ گھناں، پورا ادھا گھنٹہ کھلدا رہنا۔ تے شان بیلا صاحب کول جاندے ہاں کہ اج دا میچ، اج دے کرکٹ دے حوالے دے نال، کیونکہ فنکار ہمیشہ سٹیج اور ٹی وی دے اُتے تاں منے ویندن کہ لوکاں کوں خوشیاں ونڈن دے حوالے نال۔ اج دا جیہڑا میچ ہے، ایندے حوالے نال کیا آکھسو؟ جی، سب توں پہلے تے رضوان بھائی، بہت بہت شکریہ جیہڑیاں تسیں محبتاں والیاں گلاں کیتیاں۔ ایہہ تہاڈی محبت ہی، میں نہیں سمجھدا میں اس قابل ہاں۔ تے دوسرا فیر اک واری شکریہ جھوک ٹی وی دا کہ اوہ آئے، ساڈے ویوز لے رہے نیں۔ اور فنکار 11 پچھلے 3 سالاں توں تقریباً حصہ لے رہے نیں تے ہمیشہ ساڈی دعا ہوندی ہے کہ مقصد اسیں جتیے، لیکن اوہ فیر ناکام ہو جاندے آں۔ لیکن اس واری انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ بڑی اسیں نیٹ کیتا ہویا، پریکٹس کیتی ہوئی، بڑی تیاریاں کیتیاں ہوئیاں نیں۔ انشاءاللہ اس واری اسیں ٹف ٹائم دیاں گے اگلی ٹیم نوں، دیکھ لینا۔ اک ٹف ٹائم اوہ کپتان والا تاں نہیں کہ تہاڈا اپنا ٹف ٹائم ہے؟ نہیں نہیں، اللہ خیر کرے گا رضوان بھائی۔ تسیں دیکھنا اس واری فنکار 11 جتے گی، پورے گراؤنڈ چ شور ہون گے، نعرے ہون گے فنکار 11 دے، دیکھ لینا تسیں۔ کیونکہ کپتان جیہڑے ہوندے نیں، اوہ ہر جگہ تے ٹف ٹائم دیندے نیں کہ نہیں، ایسا نہ ہووے کہ اوہ ٹف ٹائم اوہ کپتان والا فنکاراں دے نہ ونجے۔ نہیں، ایسی گل نہیں رضوان بھائی، اگر تسیں صحیح کہو تے ٹائم تے اوہنے وی دتا ہویا اگلیاں پارٹیاں نوں، اس کپتان نے وی۔ تے ظاہر ہے اللہ خیر کرے گا۔ باقی تہانوں پتہ ہے فنکار وغیرہ کدی ایہناں چیزاں چ حصہ لیندے نہیں، کدی ایہناں چیزاں چ اوہناں the work ہی کوئی شان بھائی، ایسے مطلب جیویں کرکٹ ہے، فٹ بال ہے یا باقی کھیڈاں ہن، اگر ایسے، کیونکہ آرٹسٹ اوہ اک شخصیت ہوندی جیکوں لوک ملنا چاہندے نیں، دیکھنا چاہندے نیں۔ تساں کیا سمجھدے وے کہ سرائیکی وسیب دے وچ یا ملتان شہر دے وچ اگر ایسے ایونٹ کروائے ونجن تے اوہ لوکاں واسطے اور فنکاراں واسطے، ڈوہاں واسطے بڑا فائدہ مند نیں؟ جی بالکل، ایہہ پچھلے 3 سال توں تہاکوں دسیندے کھڑے ہاں کہ تھیندے ساڈے سرائیکی وسیب توں گھن کے پنجابی، اردو سارے مطلب اس گراؤنڈ وچ آؤندے نیں اور بڑا انجوائے کریندے نیں۔ میچ تے سمجھ گھنو ساڈا ہوندا ہی ہے۔ ساڈا ایہہ اس ٹورنامنٹ چ تاں جیہڑی حاضری ہوندی، اوہدے چ جیہڑے لوکاں دی محبت ہوندی ہے، اوہ اگلے سال دا ول انتظار رہندا کہ یار اگلے سال ول ایہہ محبتاں آپاں سمیٹنیاں لوکاں دیاں۔ شان بیلا بھائی، بہت شکریہ، بہت مہربانی۔ آخری سوال کریساں کہ جھوک ٹی وی وسیب دی آواز ہی نے ہمیشہ اپنے آرٹسٹاں دی، اپنے ادیباں دی، اپنے شاعراں دی اور اپنے خطے دے وچ تمام زباناں بولن والیاں دی آواز بنائے۔ خاص طور تے آرٹسٹاں دے حوالے دے نال جھوک ٹی وی پیش پیش رہندا ہے۔ جھوک ٹی وی دے بارے چ تہاڈے کیا خیالات ہن؟ جی بالکل رضوان بھائی، میں آپ جھوک ٹی وی نوں ہر زبان دے رہیا اکو انٹرویو چ، تاکہ لوکاں نوں پتہ لگے کہ جھوک ٹی وی تے کی کی تہانوں اویل ہے، کی کی تسیں دیکھ سکدے ہو، کی کی سن سکدے ہو۔ تے جھوک ٹی وی جداں کہ ماشاءاللہ روزانہ ہی ترقیاں والے پاسے اوہدا سفر جاری ہے جھوک ٹی وی دا۔ مزید ساڈیاں دعاواں وی نیں اور عوام نوں درخواست وی ہے کہ جھوک ٹی وی نوں دیکھو، ایہنوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ جی خواتین و حضرات، ساڈے بہت پیارے دوست، بہت پیارے آرٹسٹ، بلکہ ساڈے ملتان دا سنگار شان بیلا صاحب ساڈے نال گفتگو کریندے پئے ہن۔ خواتین و حضرات، اساں تہاکوں ہر پروگرام دے وچ گال کریندے کہ جھوک ٹی وی وسیب دی آواز سرائیکی وسیب دے وچ بولن والیاں تمام زباناں دی نمائندگی کریندا ہے، بے شک اردو، پنجابی، پختون، بلوچی، کہیں وی زبان نال تہاڈا تعلق ہے۔ اور اساں ہمیشہ توں کوشش کیتی ہے کہ ساڈے خطے دے وچ جتنے مسائل ہن انہاں کوں وی اجاگر کرینے اور مختلف پروگرام تہاڈے واسطے گھن کے حاضر تھینے۔ اور خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ بہت سارے لوگ حالی ساڈے نال۔ چینل کوں لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو اور ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ڈیہدے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز۔